گل نہیں لکوئی۔ آہ سب توں پہلے میرے رشتے دار مگروں لاہنے۔ اوہ تہاڈا جیہڑا بھنوئیا وا، اوہ ٹریا ہویا وا۔ ایہنے نال۔ اوہ کہندا ایہنے وی جانا، کہندا میں وی مری جانا اے۔ ایہنے۔ میرے توں بغیر نہیں تسی جا سکدے۔ ہاں۔ ایہنوں چپ کر کے سدھار منڈی لے جا۔ اچھا۔ اوتھے لجا کے تے کوئی دواݨیاں دا سیزن لوا۔ ایہہ مینوں دس وی مری لجان والا ہے؟ ایہہ کنجر دی 150 جگہ تے تلاشی ہونی، اپنے نال سانوں وی پھڑواؤگا۔ ساریاں نوں پتہ ہی اے، چپا کلیار دشمنی دار آدمی اے۔ ایہدے کول کچھ نہ وی نہ نکلیا۔ ہاں۔ ایہدی میل ای چرس ورگی ہونی اے۔ نہیں، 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 ایہنے جانا اے، کہندا میں جانا اے۔ ایہنوں سمجھا، ایہنوں مگروں لاہ۔ ایہنوں کیویں مگروں لاہواں؟ ایہنوں رستے چ چھڈ چھڈ دیاں گے نا۔ ایہنے نہیں او چھٹنا رستے چ، مینوں ایہدا پتہ سارا۔ او ڈھڈ دیا کچیا۔ ایہدا مگر بھجیا آؤنا، ساڈے مگر بھجیا آؤنا، مینوں ایہدا سارا پتہ۔ نہیں بھینا نوں دسی دا، ایہہ نہیں راہ چ چھٹدا، نہیں دسی دا۔ ایہہ ساڈا گجھیا ہویا وا، ایہنے ساڈے مگر ای آؤنا۔ اوہو، میری گل سن، کسے رستے دے وچ ایہنوں چھڈ دیاں گے، اوتھے ٹول پلازہ تے لاہ دیاں گے نا ایہنوں۔ ٹول پلازہ آخری کداں لنگھوگا، مینوں دس دے، توں مینوں دس دے کداں لنگھوگا؟ ایداں۔ میں جانا ای جانا۔ تیرے نا تیل مہندی والے دن دہی وی کالی مرچ والا پایا سی سر تے۔ اصل چ متھا میرا چسکولا نا، اوہدی وجہ ایہہ بنی۔ میں جانا، میں جانا۔ میں دیکھاں گا کون جائے گا۔ او میں تہانوں پتہ کہ اپنی بیگم نال کنا پیار کردا، اوہنے میرا وعدہ کیتا کہ آپاں جیہڑا پہلا ہنی مون مناؤن واسطے مری ضرور جانا وا۔ تے مری ہن میں تینوں لے گیا، میرا ہنی مون مناؤن کدوں دل کرنا؟ ہیں؟ تیرا میرا ہنی مون دل کردا؟ نہیں، میں نہیں لے کے جانا تینوں۔ چل فیر بڈھی اپنی میرے کول چھڈ جا، آہ لے جا۔ اک تاں لین دین کر، اوئے آہ تاں لین دین کر لا، او سچا سودا۔ ایہنوں سمجھا، ایہنوں سمجھا، ایہنوں میرے مگروں لاہ دے، ایہنوں میرے۔ توں ٹینشن نہ لے ویرا، اسی مری ایہنوں باندراں دے کول چھڈ آواں گے۔ ایہہ باندراں دے وچ تاں رل جانا وا باندراں دے۔ اوئے ایہہ وی گل۔ باندر تاں ایہنوں دیکھ کے اوہ ٹاہنیاں تے کلابازیاں لاؤندے نیں، اوہناں نوں تاں چاء چڑھ جاندے، پھپھا جی آ گئے، پھپھا جی آ گئے۔ میں جانا۔ میں کہندا میں نہیں جانا، تسی اوہ دل دا بھیڑا وا، اوہنے جانا ای آ۔ تینوں پتہ نکا جیہا ہوندا سی۔ اچھا۔ ایہدی ماں ایہدے سر توں جوواں چھینی ہتھوڑے نال کڈھدی سی۔ کھوتی دے بچیا، جمدا میں دیگی لوہ دا سی۔ ویرا، جو مرضی اے، جس طرح مرضی اے، ایہنوں لے کے جانا ای پینا اے۔ ایہہ ویسے میں جانا، جانا۔ ایہہ ویسے جدوں عورت کول جاندا ہوئے گا، ہاں، رومانٹک موڈ چ کی کردا ہونا؟ اوہ مخصوص لمحات دے کھیکن اپنے بھرا نال شیئر کردی آ۔ نہیں، نہیں، ایہہ تسی اپنی بھین دا، مینوں وی پتہ ماں پیو کداں ایہدے نال رشتہ کر کے، یقین کداں بھین دے تی، ایہنوں تے کوئی رس چنگل نہیں دیندا۔ ایہنوں کوئی انگل دیوے، اعتراض کردا۔ کیوں؟ مہنگائی کہندا کنی ہو گئی، تسی کلی انگل دین ڈئے۔ کم سے کم اینے گیڑے لا کے آؤنے، چپا تے دیو۔ چپے دا پتہ تینوں اوئے؟ چپا، اجتماعی فنگر ورک۔ پڑھیا لکھیا۔ کداں بھین دے تی ایہنوں، کیوں دے تی؟ اوہ تاں ساڈی بھین دیاں الٹیاں نہیں سی رکدیاں۔ اسیں تاں اپنے ولوں کالا نون لے کے دتا اوہنوں۔ تے جدوں میں الٹی کیتی، جدوں میں الٹی کیتی، فیر الٹی رکی نہیں۔ ایہہ خاص، اسیں تاں تہاڈے نال، مینوں نہیں سمجھ آؤندی کہ ابا جی نے کی ایہدے چ دیکھ کے تینوں رشتہ دے دتا۔ آئیڈیل سویٹ اگے، مٹھیائی والی دکان اگے کھلو کے کہندا، "جی آہ مٹھیائی میں بناؤندا واں"، تے اوہناں دی وکن ای نہیں ڈئی۔ پتھر دی ہو گئی۔ جو مرضی بھونکی جاؤ، میں جانا۔ میں نہیں لے کے جانا ایہنوں، جو مرضی ہو جاوے، میں نہیں لے کے جانا۔ سارا سامان تیار کر دتا، بیگ گڈی والے نوں کہہ دتا۔ کہہ دتا جی گڈی۔ بس ٹھیک اے، تسی جا کے بھین میری ایہنوں کوئی گیڑا دین دا طریقہ سوچ۔ اوکے، نو پرابلم، میں جان۔ کنی کو دیر؟ اوہ ساڈا بچہ وی کوئی نہیں، توں اپنے بھرا نوں وی نہیں کہہ سکدی۔ جان، ایسی مت کرو پلیز۔ کھا لیا، گھر نئیں جانا؟ ایہنے تینوں کتے پل تے چڑھدیاں ویکھیا، اوتھے تیری بھین نکلدی اے۔ تیرا قصور نئیں، تینوں پچھلا تنگ کردا۔ پاؤن توں ساڈے تے ڈیا ای۔ لئیے کھڑا آ، کھڑا۔ اللہ دی قسم، سارے کم سکھے۔ کم ساڈا رہ ای نئیں گیا۔ مکمل کنجر ہوئے۔ کنجر کیہڑا 16 پڑھ کے بھرتی ہوندا؟ اوتھے کتے بہہ کے بھونکی جاؤ کنجر۔ ایتھے ہونا تے رکشہ چلاؤنا پینا۔ بہنوئی آ۔ تیری بھین نوں اوہنے ٹنگ دینا، توں گل نہ کردا۔ لوکی سر واہندے، سر تے گلی ٹاکی ماردا۔ اصل دے وچ نا، ایہہ ثریا دا منڈا آ۔ آہ کیہڑی گل ہوئی جی، ڈرامے والی گل؟ تینوں پتا تے توں آیا کی کرن آ؟ اینیاں تینوں گلاں یاد، دو بھیناں پا ڈرامہ لوا لا کتے۔ ڈیلی توں ڈرامے تے آؤندا، پتا نئیں تیری منجی چوری ہوئی آ یا تیرے ابے نے اج 500 روپے توں گھر لیٹ آئی، تیری ماں نال کھلی میٹنگ آ اج۔ نہ تیرے خاندان چ فوتگی ہوندی آ، پتا نئیں اوہ لے لیندے آ، مردے ای نئیں۔ نہ تینوں کوئی ویاہ تے بلاؤندا آ، پتا نئیں کارڈ تے لکھدے بئی آہ کنجر کڈھ کے سارے ای آ جاؤ۔ اوہنے تینوں جان کے گرم کیتا بئی تیرے انجن دا کم نئیں۔ لے، بیماری اک نوں ہووے تاں آرام آ جاوے۔ تینوں دسیا، ایہناں دے فوٹو لگن والے رہ گئے آ۔ کمبل ہوئے پئے۔ آ میری نانی کومے چوں اٹھی ہو۔ اسیں تاں صرف ایویں ای دیکھ لیو بھا جی، پھٹ ای نہ جاوے۔ نانی توں چھیتی کھولن ڈیا جیویں بمب جیہنوں کڈھی دا فیتا اے۔ کوئی گل نئیں۔ ایہہ پھٹ وی جاوے، ایہدی کیہڑا چھت نال لگ جانی۔ اجازت آ ہن؟ نئیں۔ طلاق لکھ ہو رہی اے تیری۔ سانوں مانا انج ای لگدا جیویں لئیے دی پنچایت بٹھائی۔ اور رکشے تے بھین لے کے آیا۔ بھائی، آہ کڑی جیہدے نال بلاتکار ہویا۔ ایہدی ماں دا ناں ثریا آ۔ ایتکی اینی ڈیمو نئیں چلی۔ جا ہووے۔ آ تیری اللہ زندگی کرے۔ ڈیڑھ فٹ۔ ثریا ایڈی جفاکش عورت۔ توں بھین کیوں دتی اے پہلاں؟ میں غصہ کیتا اس گل دا؟ تسی میری ماں دا ناں لئی جاندے۔ تیری ماں صادقآباد رہندی آ۔ آہ ڈڈیاں والے 9 نمبر گلی چبارے والا مکان دور آ۔ آج چھٹا دن ہے، لیکن ایسے ہی فیل ہو رہا ہے کہ جیسے آج پہلا دن ہے میرا ساہیوال میں۔ I love more than you. Thank you so much. بہت شکریہ جی، بہت شکریہ۔ ایسے ہی فیل ہو رہا ہے کہ پہلا دن ہے اور جمعہ، ہفتہ، اتوار، تین، دو دو شو ہوئے ہیں اور وہ بھی اوور پیک، اور منگل کو بھی، پیر کو بھی اور آج بھی سارے شو پیک جا رہے ہیں۔ تو مجھے یقین نہیں آ رہا، میں اب پیار کیسے بیان کروں۔ Thank you, thank you so much Sahiwal کا، آرف والا سے آئے، جو بورے سے آئے، جو جتنے بھی شہروں سے آئے ہوئے لوگ ہیں، سب کو میں دل کی اتھاہ گہرائیوں سے ویلکم کہتی ہوں۔ پاک پتن والوں کو بھی ویلکم ہو گیا۔ لیے سے، لیے والوں کو بھی ویلکم۔ وہاڑی والوں کو بھی ویلکم۔ کمالیا والوں کو بھی ویلکم ہو گیا۔ ساہیوال، اوکاڑہ والوں کو بھی ویلکم ہو گیا۔ پاک پتن، بہاول نگر والوں کو بھی ویلکم ہو گیا۔ جھنگ والوں کو بھی، جھنگ سے جو آئے ان کو بھی ویلکم ہو گیا۔ فیصل آباد والوں کو بھی ویلکم ہو گیا جی۔ بکھر والوں کو بھی ویلکم ہو گیا جی۔ آپ کو بھی ویلکم ہو گیا۔ ایہہ جیہڑا بھائی پھیرو نا، تینوں بعد چ آن کے پھیرو۔ بیٹھ جاؤ۔ اچھا، ساریاں گلاں ٹھیک نیں، میڈم آئے نیں ایتھے، بڈھے فلانا یہ ہو گیا، وہ ہو گیا۔ اوہ ویکھو کڑی دا تایا سارا۔ میڈم، آپ کو یہاں 6 دن ہو گیا۔ چلو ہن گڈی ٹورو، باقی راہ چ بھا لیندے۔ بھائی جان، کوئی رہ تے نہیں گیا کوئی شہر؟ تسی میرے مہمان ہو، ببر شیر۔ منچن آباد، چیچہ وطنی بھی ویلکم ہو گیا جی آپ کو۔ بھائی جان، جیہڑا جیہڑا رہ سارے جتنے ہیں سب کو ویلکم ہو گیا۔ جیہڑا کوئی رہ گیا، اوہ واٹس ایپ کر۔ ایبٹ آباد، ایبٹ آباد سے جی آپ کو بھی ویلکم ہو گیا جی۔ Thank you so much. دھپ سڑی، دھپ سڑی۔ اوہ ساہیوال چ تے کھلو کے کہہ رہے، ساہیوال رہ گئے۔ واہ کینٹ راولپنڈی سے جی، ان کو بھی ویلکم ہو گیا۔ واہ رے واہ، واہ رے واہ۔ حویلی لکھا سے بھی آپ کو بھی ویلکم ہو گیا۔ نو لکھا، نو لکھا، نو لکھا۔ قبولہ مرلہ، قبولہ مرلہ، قبولہ مرلہ، قبولہ مرلہ۔ مجھے کہہ رہے ہیں۔ پیر محل والوں کو بھی ویلکم ہو گیا۔ آپ کا کیا ہے؟ اچھا، امروٹ والوں کو جی ویلکم ہو گیا، آپ کو بھی۔ قبولہ، امروکہ، امروکہ جی، آپ کو بھی ویلکم ہو گیا۔ سرگودھا چک 92۔ قبولہ والوں کو بھی ویلکم ہو گیا جی آپ کو۔ میڈم، میڈم، ہر چیز ٹھیک ہے۔ سارے پنجاب سے جہاں جہاں سے آئے، سب کو ویلکم ہو گیا۔ سارے تاڑی مارو، زوردار کریے۔ چلو۔ اک نزدیک ترین رہ گیا۔ کیہڑا؟ ہڑپا، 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 ہڑپا۔ او تینوں اینے شہر یاد آ، توں کنڈکٹر دا پتر آ؟ ہاں جی ابو جی۔ اچھا۔ ایہہ سارے بھرا سارے شہراں چوں آئے، ڈرامہ ویکھن آئے او کہ الیکشن دیاں ٹکٹاں لین آئے او؟ لیکن جو کچھ وی ہے میڈم، ماشاءاللہ، اللہ نے تہانوں ماشاءاللہ کنا حسن دتا۔ ہاں، ہاں، ہاں۔ کنا ماشاءاللہ تہاڈا ناں ہے۔ ہاں۔ کاش اینا حسن اللہ مینوں دیندا، اینا ناں میرا ہوندا، میں پیسے نوں ترجیح نہیں سی دینی، میں انسانیت نوں ترجیح دینی سی۔ میں ایہناں سارے دے کونڈے کھڑکا کے پچھنا سی، کوئی رہ تاں نہیں گیا؟ اتوں ماشاءاللہ ساہیوال ہے تے اک بندہ چار واریاں لے کے وی کہندا، بھراوا میں تے آیا ہی ہاں۔ توں ٹینشن نہ لے، جڈا تیرا چٹا رنگ ہے نا، ہلے وی تیرے شوقین کوئی بیٹھے ہون گے۔ اے شہزادیا، ہور کسے دا تاں پتہ نہیں میڈم۔ ہاں۔ ایہدا اک شوقین۔ کون ہے؟ کون؟ صوفی صاحب۔ اچھا، ایہہ میڈم، مینوں تے گھما پھرا کے گل کرنی نہیں آؤندی آ بچیاں وانگوں۔ اچھا جی، اچھا جی، اچھا جی، اچھا جی۔ ایہہ شکر اے پتو کی کہیا، ایہہ نہیں کہیا امی جی، امی جی۔ اچھا، ٹھیک ہے، پتوکی۔ پتو جی، آپ پتوکی والوں کو بھی ویلکم ہو گیا۔ 86 دا وی کہہ دیو۔ 86۔ 186 دا وی کہہ دیو، او بابا 186 دا وی کہہ دیو۔ جی، 86 والوں کو بھی ویلکم ہو گیا۔ تہاڈے ساریاں دا شناختی کارڈ نہیں بنیا۔ اچھا بھائی، 86، 87، 88 تے 90۔ میڈم، اگر تہاڈے نال شادی کرنی ہووے، شادی، شادی، شادی جے تہاڈے نال کرنی ہووے میڈم، تے کنے کو دی پھٹیک اے؟ تیرے وسوں کم بھارا اے۔ کوئی پھلاں دے وی مل ہوندے نیں؟ ایہہ تے گل ہو گئی دنیا داری دی، لیکن فیر وی آخر پیسہ تے لگنا اے۔ کنے کو دی پھٹیک آ جی؟ اس کے لیے پہلی شرط یہ ہے کہ 20 کروڑ کی آپ کو مجھے شاپنگ کروانی پڑے گی۔ میڈم، 20-20 کروڑ دی تے تیری اک اک ادا اے۔ میں تینوں 2 ارب روپیہ دیاں گا۔ مرے، پہلے چاہ والے دے تے 300 روپیہ دے کے آ۔ 2 ارب دیاں گا تہانوں۔ اچھا۔ 20 روپے روز دی قسط کر لو۔ ایہہ کنے پیسے دینے توں؟ 2 ارب۔ کھوتی دے بچیا، شیو کران لئی تیرے کول ٹکا نہیں تے کیوں لے لے؟ او میں نائی کول آپ نہیں جاندا، کنجر ایتھے کٹ تے ایتھے بوہتا لا دیندا۔ کہندا 2 ارب دیاں گا چودھری صاحب۔ ایتھے 2 ارب دین ڈیا روز، اج تیری بڈھی آٹے والی لائن چ لگ لگ کے مرن والی ہوئی سی۔ او پت رکھ تنے ہی توڑے، میں لے جاؤں گی۔ اور وچاری ڈگی اے تے دنیا ایڈی ظالم اے، ہاں۔ آٹا نہیں چک رہی، ہاں۔ پیڑے پٹ رہی اے۔ او تہاڈی تے گل ٹھیک اے، صدقے دا گوشت میرے تے کیہنے سٹیا اے؟ اچھا یار، میری گل، ایہہ جی، ایہہ اپنے چودھری صاحب نیں۔ ایہہ چودھری اے؟ ہائے ہائے، چودھری صاحب جا، تیرا وی کوئی حال نہیں۔ سہاگ رات والے دن شراب پی کے اپنے کمرے چ چلے گیا بڈھی دے کول۔ اچھا۔ اوہنوں جا کے کہندا، "باجی، تسی کنے بھین بھرا او؟" اگوں اوہنے وی پیتی سی۔ ہاں۔ کہندی، "پہلے تن سی، اج توں چار ہو گئے آں۔" اوئے، او چودھری بھین چو بچے جمدا رہیا۔ وے توں بڑیاں گلاں کرن ڈیا، ارے آ نا ذرا۔ کم تیرے کنجراں والے تے کٹنگ تیری وزیراں والی اے۔ ایہہ میڈم میری اپنی غلطی اے۔ کیسے؟ میں اک کڑی نال کیتا عشق۔ اچھا۔ اوہنے مینوں دتا گفٹ۔ کیا؟ شیمپو۔ اوہدی پتہ نہیں ڈیٹ مکی سی۔ او میں سر تے لا کے پانی تھلے سر کیتا۔ فیر؟ میرے وال نالی چ انج گئے نیں کہ جیویں کنجر فنکشن تے نہیں جاندے۔ ایہہ کنجر جھوٹ بولدا اے۔ کیوں؟ ایہدے وال اڈے نہیں، ایہنے شوخی کیتی۔ اوہ کی؟ منہ چ سگریٹ لے کے تے دیگ تھلے لاہن گیا۔ نالے عشق۔ پہلے مینوں ایہہ دس کہ توں انسان ایں کہ بکری دا تھن ایں؟ بن کے۔ ایہہ میڈم، ایہہ کہندا نا عشق کیتا۔ ہاں۔ عشق تے کیتا سی منشی ہوراں۔ اچھا۔ دل کیتا کہ کڑی نوں لے کے نس جائیے۔ فیر؟ فیر دوستاں نے کہیا، یار ایہہ وی کسے دی دھی اے، کسے دی بھین اے۔ ہاں۔ ایہدے بھرا دے نال گل کر، متے تیری گل بن جائے۔ ہاں۔ تے چودھری تیرے اگے میرا ترلا ہی اے۔ ماما، اودھر ہو کے کھلو جا، مینوں انج ای لگدا کھرے میرا ناڈوا ودھ گیا۔ اچھا، میری گل سن، ایہہ عینک نزدیک دی اے کہ دور دی اے؟ ایہہ دور دی اے۔ تے ویکھ ہاں ذرا، اوکاڑے بارش ہو رہی اے؟ ایہہ روپئیے 20 دینا۔ اوہ کر لے۔ ٹول پلازہ لنگھ کے جانا۔ اج ویکھ لے لنگھ رہیا، ساری زندگی لمکیا۔ اچھا میڈم، ایہہ سارے تہاڈی محبت لئی آئے نیں۔ جی۔ ایہناں لئی کوئی شعر سناؤ۔ ہاں، ایہہ جیہڑی گل اے، شعر توں پہلے اک بگ کلیپ ہونی چاہیدی اے میرے لئی۔ کہ توں سچا پیا جھلنا ایں، تیرے سجن جو کول ہن، لے سرو دیاں بوٹیاں چساں۔ ساڈے نال تے لگدیاں حد کر چھوڑی، تینوں کیہڑیاں کھول کے دساں۔ آہدا اے تینوں وسدا ویکھ کے لڑھ پئیاں ہن ایہہ اکھ چوں سدھراں دیاں تساں۔ او جدوں اندر حیا سواد نہ ہووے، کیویں کملیاں وانگوں ہساں۔ کیا بات ہے میڈم۔ اوہ کہندا، پیسیاں نال جے مل جاویں، پیسیاں نال جے مل جاویں تاں میں گھر وچ کوئی لیر نہ چھڈاں۔ منتاں نال جے مل جاویں تاں میں کوئی دربار کوئی پیر نہ چھڈاں۔ میرے روون تے جے توں راضی ہوویں تاں میں اکھ وچ کوئی نیر نہ چھڈاں۔ او تیری یاد چ ہووے اک پل وی غافل، ایہو جیہے دل نوں میں چیر نہ چھڈاں۔ تے روپیہ ہووے میرے کول 15,000، تے چودھری میں تیری ہمشیر نہ چھڈاں۔ ایہہ وے مینوں غلط غلط مشورے دے رہیا اے۔ میں ایہنوں کہیا کہ اس طرح دی کٹنگ کرانی ہووے تے کی کرنا ہوئے گا؟ کہندا مسیتوں جتی دا اکو ای پیر چکنا پوے گا۔ ایہہ تے کنجر نے قسطاں تے وال لوائے۔ اچھا۔ اک قسط شارٹ ہوئی، اوہ وال ای پٹ کے لے گیا۔ آ کل ایہنے اپنے پٹاں دے نا اک اودھر، اک اودھر مکھیاں بٹھائیاں ہوئیاں، اک اک۔ میں کہیا ایہناں نوں اڈا، کہندا میں لتاڑا کران ڈیا۔ کڈا کمزور اے۔ بچپن دے وچ ماواں بچے نوں پیمپر لاندیاں نیں نا، ایہدی ماں ایہنوں پیمپر نہیں سی لاندی۔ کی لاندی سی؟ سنی پلس۔ کمزوری ایڈا سی۔ اوئے، ایہہ جدوں پیدا ہویا اے، اودوں دا تے واقعی بڑا عجیب اے۔ اوہ کی؟ ایہہ جدوں پیدا ہویا اے، ایہدے پیو نے ایہدی جھنڈ لوا کے جھولی چ پایا۔ ہاں۔ تے دوروں لگے چاچے ہوراں دی شلوار پاٹی اے۔ او تیری گل ٹھیک آ، توں وی پھر تر کے کم کر لے کہ ساری بو میں ای نہ کر۔ ایہہ نہیں آ۔ اوئے نہ یار، ایہدی وی عزت کریا کرو۔ تہانوں پتہ اے کتھے جمیا؟ کتھے جمیا؟ آ جتھے میل نہیں جمی ہوندی۔ اچھا میڈم۔ ہائے میڈم، ہائے۔ ہائے۔ کیسی ہو؟ ٹھیک ہوں۔ ایک دن کالج نہیں آیا، مگر ہی آ گئی ہو۔ ایہہ تے ٹھیک اے میڈم، ایہہ دسو، ایہہ کون؟ ایہہ؟ اوہ سنیا نہیں گلی وچ محلے دار کہہ رہے نیں اک بندے نوں، "او حرام دیا، او حرام دیا۔" ایہہ اوہ اے۔